السلام علیکم ناظرین، میں پنجابی شاعر محمد ضمیر چشتی، پاکستان، پنجاب، فیصل آباد توں عرض کر رہیا۔ میرے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت میرے استاد گرامی نیں، تے ایہہ اوہناں دا فیض لے کے میں چلیا۔ تے میں انڈیا دے جنے وی گلوکار آ، فنکار آ، کلے کلے دا ناں تے مینوں یاد نہیں، کوئی چند نام یاد نیں۔ جسویر جسی صاحب، گرداس مان صاحب، ستنام پنجابی صاحب تے نوراں سسٹر وغیرہ، اوہناں دے اگے وی، ساریاں اگے، جنہاں نوں میں نہیں وی جاندا، اوہناں اگے وی گزارش آ، تہاڈے انڈیا دا اقبال سردار علی میرے کلام چوری کر کے تے اوہ پڑھ رہیا وا۔ میرے کلام ایس کتاب دے وچ 2012 دے وچ چھپے آ تے اوہدے نال گل وی ہوئی سی۔ اوہ کہندا جی دربار دے، لاڈی شاہ سرکار دے دربار دے اتے ٹائم نہیں سی ہیگا، میں اس واسطے دا مقطع کہنا سی۔ تے ایہنے میرا کلام پریت لکھاری دے ناں دے اتے ایہنے پڑھیا۔ تے ہن مینوں پتہ لگا بئی ایہہ میرے کلام جیہڑے آ نا اس کتاب دے وچ، چنگیاں دے سنگ رل کے ماڑے تر جاندے، ایہہ میرا کلام آ۔ پورے انڈیا دے وچ میرے کلام استاد نصرت فتح علی خان صاحب نے جنے وی کہے، سارے مقبول کلام نیں۔ داتا ہجویری تینوں لکھاں نے سلام، میں دیوانی گنج شکر دی، دم دم کرو فرید فرید۔ اک ہور کلام آ، نذیر اعجاز قوال نے کہیا، سوہنے رب کولوں منگو جیہڑا ساریاں نوں دیندا۔ بے شمار کلام نیں میرے انڈیا دے وچ۔ انڈیا دے فنکاراں اگے میری گزارش آ، میرا کلام پڑھو جی، بسم اللہ پڑھو، ست واری پڑھو، لکھ واری پڑھو، لیکن میرا مقطع تے شو کرو، میرا مقطع تے کہو، ہیں جی۔ تے سردار علی قوال نے میرے نال زیادتی کیتی آ، تے میں انڈیا دے گلوکاراں، فنکاراں اگے میری گزارش آ بئی ایہنوں سمجھاؤن۔ مہربانی۔ ایہہ مینوں بہت دکھ ہویا، مینوں اینا دکھ ہویا۔ شاعر نوں تے اوہدا کلام جیہڑا اپنی اولاد وانگوں پیارا ہوندا۔ تے بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ۔ جنے وی انڈیا دے فنکار آ، میری سردار تک گل پہنچائے تے پریت لکھاری نوں ذرا سمجھاؤ بئی ایہہ میرا چھپیا ہویا کلام آ 2012 دے وچ، تے ایہنوں ذرا گریز کرے، اپنا ناں کٹے، ایہہ دوبارہ سردار علی قوال ریکارڈ کر کے میرے ناں دے اتے نیٹ دے اتے سٹے۔ مہربانی، شکریہ۔ میں امید رکھنا بئی انڈیا دے فنکار، فنکار لوک نیں، اچھے لوک نیں بڑے۔ تہانوں پتہ فنکار، شاعر، اسیں وی فنکار آں، بڑا حساس ہوندا۔ مینوں بڑا دلی دکھ ہویا۔ میری مدد کرن گے، اوہنوں سمجھاؤن گے کہ بھائی ایہنوں دوبارہ ریکارڈ کر کے، چنگیاں دے سنگ رل کے ماڑے تر جاندے۔ ایہہ جمیل چشتی، پاکستان، فیصل آباد، پنجاب دا بندہ اے، جیہدا ایہہ کلام اے، تے توں پریت لکھاری دے ناں تے کیوں پڑھ رہیا، تینوں کی لالچ آ؟ مہربانی، میری مدد کرن گے انشاءاللہ۔ مینوں بہت امید اے کہ فنکار نوں فنکار دا درد ہوندا۔ بہت مہربانی، شکریہ۔ جمیل چشتی، فیصل آباد، پنجاب، پاکستان۔ السلام علیکم۔